الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد غوى ولا يضره إلا نفسه وإنه لا يضر الله شيئا نسأل الله ربنا وتبارك وتعالى أن يجعلنا ممن يطيعه ويطيع رسوله ويتبع رضوانه ويجتنب سخطه فإنما نحن به ولا أما بعد فإن أحسن الكلام كلام الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أعوذ بالله السميع العليم من الشيطان
بسم اللہ الرحمن الرحیم نبئ عبادی انی انا الغفور الرحیم نبئ عبادی خبر دے دیو میرے بندیاں نو انی انا الغفور الرحیم یقیناً میں بڑا بخشنے والا بڑا رحم کرنے والا مولا بڑا غفور الرحیم ہے تو رحم کر دیاں ذرا نہ اکنائیں گناہ کر دے اسی پاویں تھک جائے پر تو بخشدا کدے نہ تھکنائے نافرمانیاں تیریاں اسی کر دے پر تو رحمت دی نظر ہی تک نہ آئے امت سمجھ محبوب دی کرے الفت نہیں تے جو چاہویں سو کر سکنا ہے ہر قسم دی حمد و ثنا تسبیح و تحلیل کبریائی بڑائی اللہ احکم الحاکمین رب العالمین واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء سید الاتقیاء امام المرسلین سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ سبحانہ و تعالی نے انسان نو فطرتاً کمزور پیدا فرمایا ہے بھول جانا خطا ہو جانا غلطی ہو جانا انسانی فطرت ہے انسانہ دے باپ جناب آدم علیہ السلام اللہ سبحانہ و تعالی نے انہاں نو جنت دے اندر ٹھہرایا اور فرمایا فلاں درخت دے قریب بھی نہیں جانا تو آپ نے اس درخت دا پھل کھا لیا جدوں انساناں دے باپ جناب آدم علیہ السلام بھول گئے تے آپ دی اولاد بھی بھولن والی ہے انسان بھولن والا ہے خطاواں کرن والا ہے غلطیاں کرن والا ہے تو جس طرح ایدی فطرت اندر نسیان بھول چوکے اسی طرح رب العالمین بڑی رحمت والے اور بڑی مغفرت والے نے اللہ سبحانہ و تعالی نے قرآن پاک اندر اعلان فرمایا ہے
اے انسان اگر تو خطا کار ہے تے میں غفار ہاں، اگر تو بھولن والا ہے تے میں بخشنے والا، اگر تو غلطیاں دا پتلا ہے تے میں رحمت اور شفقت تے محبتاں کرنے والا۔ تو جدوں بھی میرے در تے آئے گا، استغفار کرے گا، توبہ کرے گا، منو غفور الرحیم ہی پائے گا۔ انسان نسیان وچوں ہے، عربی اندر نسیان تو مراد بھول جانا، خطا کر لینا، غلطی ہو جانا۔ تو انسان کا نام ہی غلطی وچوں ہے، بھولن وچوں ہے۔ بھول جانا، خطا کر لینا، غلطی کر لینا اصل گناہ نہیں۔ اصل گناہ یہ وے کہ غلطی ہون دے بعد اس غلطی تے ڈٹ جانا، او دے تے پکیاں ہو جانا، احساس ندامت نہ ہونا، اس غلطی تے پشیمان نہ ہونا، اور اپنی اس غلطی نو، اپنی اس خطا نو لوگاں دے سامنے بیان کرنا۔ اصل اندر گناہ اے وے، اللہ سبحانہ و تعالی نے فرمایا ہے، صحیح البخاری کتاب الدعوات دی روایت ہے، نبی علیہ السلام نے فرمایا کل بنی آدم خطاء، آدم دے سارے بیٹے ہی گناہ گار نے، وخیر الخطائین التوابون، اور بہترین گناہ گار اونے جڑے توبہ کرنے والے نے۔ اللہ سبحانہ و تعالی دی عظمت تو اس دی شان رحیمی نو دیکھو، غلطیاں کرنے والے نو کدی کسی نے چنگا نہیں آکھیا، گناہ کرنے والے نو کدی کسی نے اچھا نہیں آکھیا، ہمیشہ لوگ انہوں برا ہی آندے نے، لیکن رب فرما رہے نے بہترین گناہگار، بہترین خطا کار، اللہ غلطیاں ہون دے باوجود فرما رہے نے اور غلطیاں کرنے والے تے سارے ہی نے، لیکن انہاں وچوں بہترین غلط بندے ہونے جڑے توبہ کرنے والے نے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ جدوں بندہ اپنے گناہاں دا اعتراف کر لیندا ہے، اللہ دے سامنے آ کے اپنے جرماں دا اقرار کر لیندا ہے، اور پھر رب کو معافی مانگدا ہے تے اللہ سبحانہ و تعالی اینو معاف فرما دیندے نے۔ مان کے کائنات نے قرآن پاک اندر بار بار اس بات کا اعلان فرمایا ہے کہ میں بڑا بخشنے والا، بڑا رحم کرنے والا، انی انا الغفور الرحیم واللہ غفور الرحیم۔ اور لوگوں تہاڈا رب بڑا ہی بخشنے والا ہے، بڑا رحم کرنے والا ہے۔ اور قرآن پاک دی جو آیت مبارکہ میں شروع اندر تلاوت فرمائی ہے، اس دے اندر بھی اللہ سبحانہ و تعالی نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو اعلان فرمایا ہے، اے میرے نبی کہہ دیو میرے بندیاں نو کہ تہاڈا رب بڑا ہی بخشنے والا ہے، بڑا ہی رحم کرنے والا ہے۔ اللہ سبحانہ و تعالی نے قرآن پاک اندر ایک اور مقام تے اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔
عبادی الذین اسرفوا، اللہ دی شان تو میں صدقے قربان جاواں، اوے بندے رب دیاں غلطیاں کردے نے، گناہ کردے نے، لیکن اللہ پھر بھی کہہ رہے نے اے نبی میرے گناہگار بندیاں نو کہہ دیو، اونا میرے بندیاں نو کہہ دیو جڑے اپنیاں جاناں تے زیادتیاں کر بیٹھے نے۔ فرمایا لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت تو نا امید نہ ہونا، اپنے رب دے فضلاں تو مایوس نہ ہونا۔ ان اللہ یغفر الذنوب جميعا، اللہ سارے گناہاں نو معاف کرنے والا ہے، اللہ سارے گناہاں نو بخشنے والا ہے۔ رب اے نہیں آندا اوے ساری عمر تے میریاں نافرمانی اندر گزار دیتی ہے، ہن وڈیرا ہویا بڑھاپا آیا تے میرے دروازے تے آ گیا۔ رب اے نہیں جے آندا اوے جدوں جوانیاں سن اودوں تے میریاں بغاوتاں کردا رہیا، ہن ہڈیاں وچوں طاقتاں مک گئیاں، ہن آ کے میرے بوئے تے بہ گیا۔ اللہ اے نہیں جے آندے اوے جدوں تیرے کول صحت تے تندرستی ہے اودوں تو میریاں نافرمانیاں کردا رہیا، ہن تیرے تے بیماریاں آ گئیاں نے تے میرے کول آ گیا۔ رب اے نہیں جے کہندا اوے جدوں تیرے کول مال سی، جدوں تیرے کول دولتاں نے اودے تو میرا نافرمان بنیا رہیا، ہن تیرے تے پریشانیاں غربتاں آئیاں نے، ہن تینوں رب یاد آ گیا۔ اللہ فرماندے نے میں انج دے مینے نہیں جے ماردا، اوے جدوں وی تیرے دل اندر احساس آ جائے، جدوں وی تیرے دل اندر میرا خیال آ جائے، جدوں تینوں اس بات دا احساس ہو جائے میں غلطیاں کرنا، میں گناہ کرنا، میں اپنے رب دیاں نافرمانیاں کرنا، مینوں توبہ استغفار کرنی چاہیے۔ اللہ فرماندے نے میرے در تے آ جائیے، آ کے میرے کولوں اپنے گناہاں دیاں معافیاں مانگ لیں۔ ان اللہ یغفر الذنوب جميعا، اللہ تیرے سارے گناہاں نو معاف فرما دے گا۔ اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا بندہ جدو رب کو آ کے معافی مانگدا ہے، آقا فرماندے نے اپنے گناہاں دی توبہ کردا ہے، اے اپنی اکھ وچوں مچھر دے پر جتنا آنسو بہا دیندا ہے، اللہ اے دے آنسو دا اینا مول پاندے نے، اللہ اے دے نکے جتنے آنسو دے قطرے بدلے اے دی زندگی دے 60-70 سال دے گناہاں دی معافیاں دے قلم پھیر دیندے نے۔ رب دی ذات بڑی بخشنے والی ہے، اللہ ذوالجلال بڑا بخشنے والے نے۔ رب العالمین فرماندے نے الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم۔ اللہ سونے ایتھے بندے کو غلطی ہو جائے نا، وہ جا کے چودھری کو اپنے مالک کو معافی مانگ لیندا ہے، ترلا منت کردا ہے، او دا مالک انہوں معاف کر دیندا ہے۔ عرشاں والے اگر تیرا بندہ گناہ کردا ہے تیرے کو معافی مانگدا ہے تو بھی معاف کر دینا ہے۔ اللہ تیری معافی اندر تے عام انسان دی معافی اندر فرق ہی ہے، رب العالمین نے نکھیڑے کر دیتے نے۔ اللہ فرماندے نے الا من تاب و آمن و عمل عملا صالحا، فرمایا جیڑا بندہ توبہ کر لیندا ہے آ کے میرے کولوں اپنے گناہاں دیاں معافیاں مانگ لیندا ہے، اللہ فرماندے نے توبہ پکی کردا ہے، سچی کردا ہے، اے نہیں چلو آ میں گناہ کر لینا بعد چوں معافی مانگ لواں گا۔ کئی لوگ ایسے بھی ہیں آندے نے چلو رب بڑا معاف کرنا ہے، اونے معاف ہی کر دینا نا، اس
इस नीयत मुआफिया नहीं मंगदा। अल्लाह फरमाते ने पक्की तौबा करदा, सच्ची सुची तौबा करदा, आके पहला अपने गुनाहां दा इतराफ करदा, पहला अपने जुर्मां दा रब दे सामने इकरार करदा। अल्लाह मैं बड़ियां गलतियां कीतियां, मैं बड़े गुनाह कीते, अरशां वालिया मैं बड़ा पापी हाँ, बड़ा सियाकार हाँ, अल्लाह मैं बड़ा ही खताकार हाँ। अल्लाह मैं अपने गुनाहां दा इतराफ करना, गुनाहां दा इतराफ करदा, फिर इहदे ते शर्मिंदगी दा इजहार करदा। अरशां वालिया मैं बड़े गुनाह कीते ने, ऐसे गुनाह भी ने जिन्हां मेरे ते तेरे तो इलावा कोई नहीं जानदा। अजरा अपने गिरेबान अंदर झाती पाइए हाँ, कई साडे गुनाह ऐसे ने अगर लोगों के सामने जाहिर हो जान असी मुंह विखाण जोगे ना रहिए। और मेरे रब दियां रहमतां ने, अल्लाह दुनिया ते बंदे दे गुनाहां ते पर्दा पा के रखदा है, रब मौका देंदा है। और मेरे आ बंदे आ चल कोई नहीं तेरे को गुनाह हो गया, आ वेख मैं पर्दा पा दी, किसी को भी नहीं हो पता, आ जा मेरे को माफी मंग लै। ते वो बंदा बड़ा ही जालिम है और रब जिदे गुनाह ते पर्दा पांदा ते फिर आप ही जाके लोगों को पिया दसदा है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया उहदे नाल वड्डा जालिम ही कोई नहीं। और रब ते तेरे गुनाह नूं लुकांदा है, छुपांदा है, पर्दे पांदा है, ते तू आप जाके लोगों को दसदा फिरना है। और नबी अलैहिस्सलाम ने फरमाया उन्नी देर तक रब दुनिया ते अजाब भी नहीं भेजदा जिन्नी देर तक बंदा अल्लाह ऐलान गुनाह दा इर्तिकाब नहीं करदा। जदों ऐलानिया गुनाह शुरू हो जान रब दे अजाब आ जांदे ने। अल्लाह फरमांदे ने आके मेरे कोलों तौबा करदा, पहला अपने गुनाहां दा इतराफ करदा, उन्हां ते शर्मिंदगी दा इजहार करदा, ते फिर आंदा ए मेरे मालिक ते खालिक मैं तेरे नाल वादा करना जो हो गया सो हो गया, अल्लाह आइंदा तो मैं गुनाह नहीं करांगा। अरशां वाले आ मेरे पिछले गुनाहां नूं मुआफ कर दे। अल्लाह फरमांदे ने जदों इंज आके मेरे कोलों माफियां मंगदा, अल्लाह फरमांदे ने फाउलाइका युबद्दिलुल्लाहु सय्यात हसनात। अल्लाह फरमाते ने मेरे आ बंदे दी मुआफी अंदर ते मेरी मुआफी अंदर फर्क है। बंदा शान चाड़ के मुआफ करदा, मैं खुश हो के मुआफ करना। और बंदा आंदा चल ठीक है तेनू माफ कर देना, अगों ना कल गलती करी, अगों ना इंज दा काम करी, एक बार माफी मंगेगा, दो बार मंगेगा, तीसरी बार जाके मंगेगा ते मालिक आखेगा तू काम ही फड़ ले, तू बंदा ही ठीक नहीं, मैं तेनू अपनी फैक्ट्री चो निकाल देना, मैं तेनू काम तो कढ़ देना। आका फरमांदे ने बंदा रब को जिन्नी माफी ज्यादा मंगता है रब उन्ना ज्यादा खुश होता है। अल्लाह अकबर। ते अल्लाह पता की करते ने, अल्लाह फरमाते ने फाउलाइका, आ कुरान दी ऐ सुनिया जे, फाउलाइका युबद्दिलुल्लाहु सय्यातिहिम हसनात। अल्लाह फरमाते ने ओए बंदेआ जदों पक्की मुआफी मंगेगा मैं तेरे गुनाहां नूं नेकियां बना देवांगा। खुदा दी कसम कुरान दी आ जड़ी आयत है ना, ये गुनाहगारां दे दिल वास्ते बहार जे, ये गुनाहगारां वास्ते एक बड़ा वड्डा प्रोजेक्ट जे, बड़ी वड्डी आफर है। एक बंदा 70 साल गुनाह करदा है, बदकारियां करदा है, डाके मारदा है, चोरियां करदा है, इन्हें पहाड़ खड़े कर लेने बुराइयां दे, 60-70 साल बाद आके तौबा करदा है। अल्लाह आंदे ने ओए हुण ते तेरी मौत दा वेला करीब है, हुण मुआफिया मंगना है, पल्ले कोई नहीं, चल आज जेड़े तेरे 20 मुरब्बियां ते पहाड़ गुनाहां दे फैले ने मैं सारे नेकियां अंदर बदल देना।
اللہ اکبر، قربان جائیے اپنے رب دی رحمت تو، میں صدقے جاواں رب العالمین دیاں شاناں تو۔ اللہ فرماندے نے میں تیرے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر دیاں گا۔ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا، اللہ فرماندے نے تیرا رب ہمیشہ تو بخشنے والا ہے۔ لفظ کانا جڑا نا کاف الف نون، اے دا معنی بڑے مفسرین نے کسے نے تھا کیتا ہے، کسے نے ہے کیتا ہے، لیکن اے دا معنی ہے اللہ ہمیشہ ہی بخشنے والا ہے، اللہ ہے ہی بخشنے والا ہے۔ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا، اللہ فرماندے نے تیرا رب ازل تو لے کے اب تک بخشنے والا ہے۔ اے بندیا جدوں میرے در تے آئے گا مینوں بخشن والا ہی پائے گا۔ اللہ اکبر، رب دا قرآن سنو، اللہ فرماندے نے غافر الذنب، اللہ ذوالجلال دیاں صفتاں، میرے رب دیاں تعریفاں، اللہ فرماندے نے غافر الذنب وقابل التوب۔ ایک دفعہ پھر کہہ دے، فرمایا غافر الذنب وقابل التوب ذی الطول شدید العقاب، شدید العقاب ذی الطول لا الہ الا هو الیہ المصیر۔ اللہ فرماندے نے تیرا رب گناہاں نو بخشنے والا، غافر ایک لفظ ہے غافر، ایک لفظ ہے غفور، ایک لفظ ہے غفار، مبالغے والے لفظ نے۔ تیرا رب بخشنے والا، تیرا رب بڑا بخشنے والا، اور تیرا رب ہے ہی بخشنے والا ہے۔ اللہ اکبر، رب نے تین لفظ بیان کیتے نے، سمجھ لو سن لو۔ اللہ آندے نے جڑا بندہ چھوٹے موٹے گناہ کرتا ہے او دے واسطے میں غفور ہاں، جڑا بندہ وڈیاں غلطیاں کرتا ہے اللہ فرماندے نے او دے واسطے میں غفار ہاں۔ اے نہ سمجھی کہ میں ایڈا وڈا گناہ گار ہاں رب نے مینوں کتھے معاف کرنا ہے۔ اللہ آندے نے جے تو بڑا وڈا گناہ گار ہے تے میں غفار ہاں، تے جے اللہ فرماندے نے کہ بندہ ہے ہی گناہاں دا پتلا، ساری عمر نیکی کیتی ہوئی کوئی نہیں، اللہ آندے نے او بندیا میں تیرے واسطے غافر ہاں، میں تیرے واسطے غافر ہاں۔ غافر الذنب، ذنب آندے نے گناہ نو، اللہ آندے نے میں بڑے ہی بخشنے والا ہوں۔ اور بندیا تیرے گناہ جڑے نے ختم ہو سکتے نے، میری رحمت ختم نہیں ہو سکتی۔ تو غلطیاں کر کر کے تھک سکنا ہے پر میں معاف کردہ تھک سکتا۔ اللہ فرماؤندے نے غافر الذنب، میں گناہاں نو بخشنے والا، وقابل التوب، توبہ نو قبول کرنے والا، شدید العقاب، یاد رکھے آجے میں بڑیاں سخت سزاواں دین والا۔ اگے پھر میرے رب نے فرمایا وَذِی الطَّوْلِ، میں بڑیاں فضلاں والا، لا الہ الا ہوا۔ اللہ فرماندے نے اے صفتاں میرے کلے اندر نے، اور کسے اندر اے صفتاں ہو سکدیاں؟ فرمایا وَإِلَيْهِ الْمَصِيرُ، اوے بندیا ایک دن میرے والی آنا ہی، اس واسطے توبہ کر لے، استغفار کر لے، جدوں میرے نال ملاقاتاں کرے گا میں تینوں اپنی جنتاں دا وارث بنا دیواں گا۔ رب العالمین بڑا بخشنے والا اللہ، جے تو اتنی رحمتاں والا ہے، اتنا بخشنے والا ہے، اللہ جڑی وبا آئی ہے آ کرونا وائرس پوری دنیا لپیٹ اندر بندے مردے نے پہ بیمار ہوندے نے پہ، اللہ دی کی وجہ ہے؟ پچھلے جمعے اندر میں دسیا نا بندیاں دیاں اپنیاں غلطیاں، بندیاں دے اپنے گناہ نے، اللہ فرماندے نے اے دی وجہ بھی بندیاں دے گناہ نے۔ امام ابن قیم رحمت اللہ علیہ فرماندے نے جڑے گناہ نے نا، گناہ اے زخماں دی مانند ہوندے نے، بندے نو زخم لگ جاندا ہے، بیمار ہو جاندا ہے،
ہر دفعہ بیماری دی وجہ اے نہیں ہوتی کہ کھانا پٹھا کھا لیا بس ہی کھا لیا یا زخم جسمانی تبدیلی دی وجہ تو پہنچے ہے. فرمایا کدی کدی بندے نو بیماریاں گناہاں دی وجہ تو لگدیاں نے اور بعد زخم جان لیوا ثابت ہوندے نے. اپنے گناہاں دیاں معافیاں مانگ لیا کرو اللہ شفاواں عطا کر دے گا. اللہ اکبر. اللہ ذو الجلال فرماندے نے میرا قرآن پڑھو تانوں پتہ چلے گا میرے عذاب کیوں آندے نے. رب العالمین سورہ عنکبوت اندر فرما رہے ہیں اللہ فرماندے نے فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ فَمِنْهُمْ مَنْ أَخَذَ فَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِمْ حَاصِبًا وَمِنْهُمْ مَنْ أَخَذَتْهُ الصَّيْحَةُ وَمِنْهُمْ مَنْ خَسَفْنَا بِهِ الْأَرْضَ وَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا وَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ. اللہ فرماندے نے فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ فرمایا اساں انہاں ساریاں نو انہاں دے گناہاں دی وجہ تو پھڑیا ہے. اساں انہاں تے عذاب انہاں دیاں غلطیاں دی وجہ تو اتارے نے. انہاں کول گناہ ہوندے نے لیکن اپنے گناہاں دیاں معافیاں نہیں منگدے. اللہ فرماندے نے فَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِ حَاصِبًا اساں انہاں دے گناہاں دی وجہ تو بعض قوماں تے پتھراں دیاں بارشاں نازل کر دتیاں. وَمِنْهُمْ مَنْ أَخَذَتْهُ الصَّيْحَةُ بعض قوماں ایسیاں نے اساں انہاں دے گناہاں دی وجہ تو انہاں تے چیخ دا عذاب نازل کر دیتا ہے. اچانک چیخ دی آواز ہوندی آواز اتنی غرجدار تے اتنی زوردار ہوندی بندیاں دے دل ہی پھٹ جاندے ہیں. کدی ویکھیا جے بدلی گرجدی ہے بڑی زور دی کڑکے تے لوگ خوف زدہ ہو جاندے نے ڈر جاندے نے. اللہ فرماندے نے اساں کئی قوماں نو انہاں دے گناہاں دی وجہ تو چیخ دے عذاب نال پھڑیا ہے. اساں چیخ زوردار چیخ آواز انہاں تے مسلط کر دیتی. اللہ فرماندے نے وَمِنْهُمْ مَنْ خَسَفْنَا بِهِ الْأَرْضَ اساں بعض قوماں نو زمین اندر دنسا دیتا ہے. وَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا بعض نو اساں پانی اندر غرق کر دیتا ہے. اللہ فرماندے نے وَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ اور بندے ہو اے نہ سمجھیا جے تہاڈا رب ظلم کرنے والا ہے. اللہ فرماندے نے تیرا رب ظلم کرنے والا نہیں. اگر انہاں تے عذاب آیا تے انہاں دے اپنے عملاں دی وجہ تو آیا ہے. وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ. اللہ فرماندے نے اے اپنی جاناں تے آپ ہی ظلم کرنے والے نے. اور حضرت نوح علیہ السلام دی قوم انہاں دے بارے اللہ دا قرآن کہہ رہے ہے مما خطیئاتہم اغرقوا فادخلوا النار. اللہ فرماندے نے انہاں دے گناہاں دی وجہ تو اساں انہاں نو غرق کر دیتا ہے. اساں دنیا تے پانی اندر ڈبو ڈبو کے مارے ہے. فادخلوا النار اللہ فرماندے نے اساں انہاں نو جہنم دی اگ اندر داخل کر دیتا ہے. حضرات پچھلیاں قوماں تے عذاب آئے اللہ دا قرآن کہہ رہا ہے انہاں تے عذاب آن دی وجہ انہاں دے گناہ نے. وہ غلطیاں کر دے گناہ کر دے نے لیکن اپنے گناہاں دیاں معافیاں نہیں منگ دے. اپنے گناہاں دا رب دے سامنے اقرار نہیں کر دے. اللہ دے کولوں توبہ تے استغفار نہیں کر دے. جدوں کوئی قوم توبہ استغفار کرنا چھڑ دیندی ہے اللہ فرماندے نے اسی ایسے گناہگاراں تے اپنا عذاب نازل کر دینے.
اللہ فرماندے نے وما کان اللہ معذبہم وہم یستغفرون، اے میرے پاک پیغمبر اعلان فرما دے ہو رب دا قرآن سورہ انفال اللہ فرماندے نے تیرا رب اوتھے کدی بھی عذاب نہیں نازل کردا جڑے استغفار کرنے والے ہون اور جڑے توبہ کرنے والے ہون اللہ کو معافیا منگن والے ہون رب انہاں تے عذاب گھلدا تے بولو رب دا قرآن سچا ہے رب دا قرآن اور جڑا توبہ کرنے والا ہے رب انہوں کدی بھی عذاب اندر مبتلا کردا وما کان اللہ معذبہم وہم یستغفرون فرمایا جڑے استغفار کرنے والے ان ربوں سے عذاب کردے ہی نہیں۔ اللہ اکبر حضرات آج پاکستان دے اندر کرونا وائرس پھیلیا ہے لوگ خوف زدہ نے گھراں دے اندر بند نے احتیاطی تدابیر اختیار کر رہے ہیں ماسک سینیٹائزر صابن ڈیٹول خریدے جا رہے ہیں اور میرے ویر یہ دنیاوی اسباب نے اس رب دے سامنے بھی سر چکا کے معافیاں مانگا اگر وباواں تو بچنا چاہنا ہے عذاباں تو محفوظ رہنا چاہنا اللہ کو اپنے گناہاں دیاں معافیاں منگو اللہ کو توبہ استغفار کرو۔ حضرت یونس علیہ السلام دی قوم انہاں دا ذکر قرآن اندر نہیں پڑھیا حضرت یونس چھڑ کے چلے گئے ہن پچھوں عذاب رب دا آ گیا ہے تے جدوں قوم والے ویکھیا نا اللہ دا عذاب آ گیا ہے تے ساری قوم اپنے رہائشاں چوں باہر نکل آندی ہے بیبیاں نے اپنے بچیاں نو گود وچ چکے ہے انہاں نے اپنے جانوراں نو نال لیا تے کھلے میدان اندر آ کے کھڑے ہو گئے نے بچیاں نو ایک جگہ تے کٹھیاں کر دیتا ہے بیبیاں ایک پاسے کھلو گئیاں نے بچے بھی رو رہے نے تے بڑے بھی رو رہے نے رو رو کے رب کولوں معافیاں مانگ رہے نے اللہ فرماندے نے میں ساریاں قوماں تے عذاب اتارے ہے لیکن میں حضرت یونس دی قوم تے اپنے اتارے ہوئے عذاب نو واپس بلا لے ہے اس وجہ تو کہ انہاں ساریاں اجتماعی توبہ کیتی ہے اللہ فرماندے نے انہاں استغفار کیتا ہے میں توبہ استغفار دی وجہ تو عذاب نو دور کر دیتا ہے۔ آج ساڑھے وزیر اعظم صاحب کہہ رہے ہیں میں ٹائیگر فورس بنانی ہے میں جناب وینٹیلیٹر بنانے نے میں چندے دا اعلان کرنا میں لوگوں کو پیسے دیاں گا اور میں کہنا وزیر اعظم صاحب آج سارے علماء نو کٹھیاں کرو وزیراں نو کٹھیاں کرو رب کو اجتماعی توبہ بھی کرو اور رب دے سامنے ڈگو دے صحیح سلف صالحین دا منہج ہے آندے نے جدوں بھی عذاب ہوندا سی رب دے سامنے ڈگ پیندے سارے علاقے چوں باہر نکل کے اجتماعی توبہ کر دے۔ حضرت موسیٰ علیہ السلام دا واقعہ نہیں سنیا بارش نہیں ہو رہی قحط پہ گیا قحط کھان واسطے کچھ نہیں انسان بھی بھوکے نے جانور بھی بھوکے نے موسیٰ علیہ السلام دے کول آ کے شکایتاں کیتیاں حضرت موسیٰ فرماندے نے چلو رب کو جا کے توبہ کریے استغفار کریے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اپنی قوم نو نال لیا تے باہر کھلے میدان اندر چلے گئے نے اللہ دے سامنے توبہ استغفار کر رہے نے دعاواں کر رہے نے اللہ فرماندے نے اے میرے موسیٰ میں سارے دی توبہ نو قبول کر لیا ہے لیکن تواڈی قوم اندر ایک بندہ ایسا ہے جدے تے میں ناراض ہاں او میرے کولوں توبہ نہیں کردا میں او دے تے ناراض ہاں میں بارشاں نازل نہیں کرنیاں اس ظالم بندے نو اس اجتماع وچوں باہر کر دیو اینو علیحدہ کر دیو میں بارش اتار دیواں گا۔ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے تواڈے اندر ایک بندہ ایسا ہے جنہیں گناہ کیتا ہے توبہ نہیں کیتی او دا رب ناراض ہے مجمع وچوں باہر نکل جائے اللہ آسمان تو بارش نازل فرما دے گا۔ ہن جدوں اس بندے نے انی گل سنی نا پریشان ہو گیا
آندا ہے اگر میں اس مجمع چوں باہر نکلیا تے میں تے ذلیل ہو جاواں گا، لوگ آکھن گے تو ہے ظالمہ، تیری وجہ تو آسمانی بارش بندے، ساڈے بچے بھوکے مردے نے پہ، جانور بھوکے نے، کیڑا تو ایسا جرم کیتا جدی وجہ تو ساری کائنات نو، انسانیت نو، دنیا نو عذاب اندر مبتلا کیتا ہی۔ جدو اینی گل سنی نا تے مجمع اندر کھڑوتا کھڑوتا ہی رب نال کال ملا لیندا ہے، آندا عرشاں والیا میں واقعی گناہ گار ہاں، میں بڑے گناہ کیتے نے، اللہ جے تو میرے گناہ تے پردہ پا کے رکھیا لوکاں نو نہیں انہاں دسیا تے رب مینوں یقین ہے تو مینوں معاف بھی ضرور کرے گا۔ اللہ اگر اج میں باہر نکل آیا تے میریاں عزتاں مک جانیاں نے، عرشاں والیا میں توبہ کرنا، استغفار کرنا، اللہ لوکاں دے سامنے مینوں رسوا نہ کر دیویں، اللہ آسمان تو رحمت دیاں بارشاں نازل فرما دے۔ حضرات میں پڑھے ہے اجے موسیٰ علیہ السلام اعلان پہ کر دینے بندہ باہر کٹو تے بارش ہوئے گی، اجے بندہ نہیں نکلیا رب نے آسمان تو رحمت دی برکھا برسا دیتی ہے۔ حضرت موسیٰ فرماندے نے اللہ اجے تے کوئی بندہ باہر نہیں نکلیا، بارش اتر گئی ہے، دی وجہ کی ہے؟ اللہ فرماندے نے موسیٰ او بندے نے میرے نال کار ملائی ہے، میرا یار بن گیا، میں راضی ہو گیا، میں آسمان تو رحمت دی بارش پا دیتی ہے۔ ہن میرے رب دی شان ویکھیا جے، اوے گناہ گار ہوئے پاپی اور رب دی رحیمی کریمی ویکھیا جے۔ حضرت موسیٰ فرماندے نے اللہ بندہ کیڑا ہے؟ اللہ بندہ کون ہے؟ اللہ فرماندے نے میرے موسیٰ اور جدو میرا باغی سی، میرا نافرمان سی، جدو گناہ کردا سی میں تے ادو دا راز نہیں سی کھولیا، ہن تے میرا یار بن گیا، ہن میں راز کیویں افشا کراں؟ اللہ اکبر۔ حضرات رب بڑا بخشنے والا ہے، ایویں نہ آکھیا کرو اللہ ساڈیاں دعاواں نہیں سندا، اللہ ساڈی پکار نو نہیں سندا، میں بڑا گناہ گار ہاں، میری توبہ قبول نہیں ہونی۔ اور نا امید نہ ہو، مایوس نہ ہو، اور رب بڑا بخشنے والا، بڑا غفور الرحیم ہے۔ اور رب نو کدی آ کے اپنے دکھڑے سناؤ تے صحیح، کدی رب دے سامنے آ کے رو تے صحیح، اپنے جرماں دا اقرار کرو، پھر زندگی اندر بہاراں دیکھے آجے۔ اللہ ذوالجلال فرماندے نے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ، سورہ نوح جے سورہ نوح، اللہ فرماندے نے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ اللہ فرماندے نے سونےو اعلان کر دے ہو، انہاں نو کہو استغفار کرو، تہاڈا رب بڑا بخشنے والا ہے۔ آقا فرماندے نے جنوں اولاد دیاں ضرورتاں نے، جنوں رزق دیاں ضرورتاں نے، اور جنوں بیماریاں نے تے صحتاں دیاں ضرورتاں نے، جڑا پریشان ہے آقا فرماندے نے استغفار کرے، اللہ استغفار دی برکت نال ساریاں پریشانیاں دور کر دے گا۔ فرمایا استغفار کرو، اللہ گناہ بھی معاف کرے گا، اللہ فصلیں بھی کھڑیاں کر دے گا، رب اناج اندر برکتاں پیدا کرے گا، اللہ تانوں پتر عطا کرے گا۔ اللہ اکبر۔ وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ۔ آ جڑیاں میریاں ماواں بھੈਣਾਂ آندیاں نا سانوں بیٹا چاہیدا ہے، اولاد نہیں ہوندی، سانوں پتر چاہیدا، پتر نہیں ملدا، اللہ فرماندے نے استغفار کرو میں بیٹے عطا کراں گا۔ اللہ اکبر۔ حضرات استغفار دے بڑے فائدے، اللہ ذوالجلال جدوں ادھی رات دا ویلا ہوندا ہے، حدیث پاک اندر موجود ہے، نبی علیہ السلام نے فرمایا ہے ہر رات نو اللہ پہلے آسمان تے تشریف لے آندے نے، اپنے عرش نو چھڑ کے رب پہلے آسمان تے آندے نے، کدے واسطے؟
अल्लाह अपने बंदियां वास्ते आउंदे ने ते मेरे आका फरमाते ने आके रब 3 आवाज़ां मारदा है, अपने बंदियां नूं रब 3 आवाज़ां मारदा है। अल्लाह फरमाते ने हल मिन मुस्तगफिरिन, है कोई तौबा करने वाला, इस्तिगफार करने वाला, अपने गुनाहां दियां मुआफियां मंगण वाला। हल मिन मुस्तरज़िकिन, है कोई रिज़्क मंगण वाला, माल तलब करने वाला, कारोबार अंदर घाटा पै गया, दुकान नहीं पई चलती, रिज़्क नहीं मिलता, मुलाजमतां नहीं मिल रही, नौकरियां नहीं पईयां लभदियां। अल्लाह फरमांदे ने अपनियां डिग्रियां लैके, अपनियां सनदा लैके कदी किसे दे दर ते जाना है, कदी किसे कोलों सिफारिशां पवाना है। फरमाया वे तेरा रब पहले आसमान ते आया ही, और तू चल के नहीं आया, मैं आ गया। अल्लाह फरमांदे ने आके मेरे कोलों मंग लै, और मेरे कोलों सवाल कर लै, मैं तेरा रब पहले आसमान ते आके आवाजां पिया मारना। अल्लाह फरमांदे ने कोई तौबा करने वाला, कोई रिज़्क मंगण वाला, हल मिन मुस्तशफिन, है कोई बीमार बंदा, बीमारियां ने इनू खा छोड़े है, आके मेरे को तौबा करे, मैं शिफावां अता कर देंगा। अल्लाह आवाज़ां मारदे ने, रिज़्क मंगण वाले हो, इस्तिगफार करने वाले हो ते शिफा मंगण वाले हो। अद्धी रात नूं उठ के मैं पहले आसमान ते तेरे कोल आ गया, चल तू मंजी छड़ के बाहर ना निकल, मसीते ना जा, अपने घर नूं ना छड्ड। अल्लाह फरमांदे ने मैनू पता तू बड़ा गुनाहगार है। कई बंदे ऐसे गुनाहगार ने मसीते आ जाए तो लोग वेखण लग पैंदे ने, हैं अज ये मसीते किवें आ गए है। अल्लाह फरमांदे ने चल मसीते भी ना, अपने घर दे अंदर जे तैनूं घर वालियां कोलों भी शर्म आउंदी है ना, ते चल दिने नहीं, और दिने नहीं रात नूं जदों सारे सुते होणगे, पिछले कमरे जाके बत्ती बंद करके मुसल्ला पा के सजदे पै जाई। रब आंदा मेरी तेरी गल है, सजदे पै के मैनू मना ला, मैं तेरे सारे दुख ही दूर कर देवां। अल्लाह अकबर। और रब नालों बड़ा बख्शण वाला ते गफूर रहीम कौन है? अल्लाह फरमांदे ने आजा मंग ले जो कुछ चाहना है, तेरा रब हाँ क्यों शर्माना है, ओए बुए गैरां दे क्यों जाना है, कहो ला इलाहा इल्लल्लाह, मेरे मिलन नू लगदा कराया नहीं, मैं कोई दूर महल बनाया नहीं, चौकीदार भी कोई बैठाया नहीं, कहो ला इलाहा। है ना वज़ीर आज़म ने ना एक हेल्पलाइन दी है कि अगर कोई मरीज मुतासर होता है, वो अपने अंदर अलामात वेंदा ना कोरोना दियाँ, और 1166 से रबता करे, फौरन डॉक्टर आ जाएंगे, एंबूलेंस आ जाएगी। 92 न्यूज़ एक चैनल है, उन्हें रात के ना 12 बजे फोन किया तो अगों जवाब आया कि रात के 10 बजे तो लैके तो सवेरे 8 बजे तक फोन नहीं करना, उस तो बाद फोन करना है। दुनिया के किसी वजीर को टुर जाओ, किसी चौधरी को टुर जाओ, उन्हें टाइम रखा फलां टाइम से मैनू मिलना है, उस तो बाद मैनू तंग नहीं करना। और जड़ा रब सारी कायनात नालों अजीम है, और रब आंदा जदों दिल करदा ही आ जा, और बंदिया जदों दिल करदा ही जिस हाल अंदर ही आ जा। यार इत्थे बाप नू मिलना होए ना तो उदों भी टाइम वेखना पैंदा कि अब्बा जी कदों गुस्से च ने कदों खुश ने। जदों खुशी की हालत होंगे फिर जाके आखन अबू जी मोटरसाइकिल चाहिए तो पैसे मिल जाएंगे, तो जे बाप जो तपया हो तो बच्चा जाके आके अब्बा मोटरसाइकिल लैनी, तो बाप आके खलो तेन देना मैं मोटरसाइकिल। सके बाप नू मनाने वास्ते टाइम वेखना पैंदा है, तो रब आंदा बंदिया जदों दिल करदा ही आ जाए। अल्लाह अकबर। और जदों दिल करदा ही मेरा बूहा खड़का लै, आजा मंग लै जो कुछ चाहना है, तेरा रब हाँ क्यों शर्माना है, बुए गैरां दे क्यों जाना है, कहो ला इलाहा इल्लल्लाह।
इल्लल्लाह, ओए तेरी खाली चोली भर देवां, नाले माल औलाद ते सर देवां, तेरी मुश्किल कर मैं हल देवां, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। हजरात, अल्लाह जुल जलाल दियां सिफतां रब्बुल आलमीन ने अपने बंदियां दियां तारीफां फरमाइयां। अल्लाह फरमांदे ने इन्नल मुत्तकीना फी जन्नातिन व उयून, फरमाया मुत्तकीन बंदे रब दियां जन्नतां अंदर ते चश्मे अंदर होणगे। आखिज़ीना मा आताहुम रब्बुहुम इन्नहुम कानू कबला ज़ालिका मोहसिनीन। अल्लाह फरमांदे ने इन्हां जनता मिलियां इस वजह तो ये दुनिया अंदर नेकियां करने वाले ने। कानू कलीलम मिनल लैली मा यहजऊन, अल्लाह फरमांदे ने रातां नूं उठ उठ के सजदे करने वाले ने, और सारी रात सुते नहीं रहिंदे। फरमाया रात दा कुछ हिस्सा अल्लाह दे सामने इबादत भी करते हैं। अल्लाह अकबर। फरमाया कानू मिनल लैली मा यहजऊन व बिल असहारी हुम यस्तगफिरून। फरमाया सरगी वेले अद्धी रात वेले जदों तीन पैर लंघ जाते ने, अद्धी रात नूं उठ के रब दे सामने इस्तिगफार करते ने। अल्लाह दे कुरान ने होर मुकाम ते फरमाया, अल्लाह फरमाते ने मेरे बंदियां दियां निशानियां, और जेड़े मेरे बंदे ने अल्लाह जुल जलाल फरमाते ने मेरे बंदे रातां नूं उठ उठ के इस्तिगफार करते ने, मेरे कोलों तौबा करते ने। और याद रखो पिछली रात दा जागना जड़ा ना रब नूं बड़ा ही प्यारा लगदा है। अद्धी रात नूं उठ के तहज्जुद पढ़ना, नबी अलैहिस्सलाम फरमाते ने अल्लाह ने एक मकाम बनाया है, एक मकाम जिन्हों मकामे महमूद कहा जाता है। रब ने एक बंदे नूं अता करना है। आका फरमाते ने मैं ही हाँ जिन्हों रब ने अता करना है। सोने तुहानू किवें अता करना है? सूरह इसरा अंदर अल्लाह फरमाते ने वामिल लैली फतहज्जद बिही नाफिलतन लका असा बासा का रब्बो का मकाम महमूदा। सोने राती उठ के तहज्जुद पढ़िया करो, अल्लाह तहज्जुद की वजह तो तुहानू मुकामे महमूद अता कर देगा। ते अद्धी रात नूं उठ के रब दे सामने इस्तिगफार करया करो, अल्लाह को तौबा तलब करया करो, अल्लाह को मुआफिया मंगया करो। रात नूं उठ के तौबा करना नबियां दा शेवा है, अल्लाह दे नबियां दा तरीका है। अल्लाह जुल जलाल फरमांदे ने व बिल असहारी हुम यस्तगफिरून, अद्धी रात नूं उठ के इस्तिगफार करने वाले ने। अल्लाह दे कुरान दा एक होर मुकाम सुन लो, अल्लाह फरमांदे ने इन्नमत तौबतु अलल्लाहि लिल्लज़ीना यअमलून सुअ बिजहालतिन सुम्मा यतूबूना मिन करीब फउलाइका यतूबुल्लाहु अलैहिम व कानल्लाहु अलीमन हकीमा। अल्लाह दे कुरान दा एक होर मुकाम अल्लाह फरमांदे ने वल्लज़ीना इज़ा फ़अलू फ़ाहिशतन औ ज़लमू अनफुसहुम ज़करुल्लाह फ़स्तग़फ़रू लिज़ुनूबिहिम व मन यग़फ़िरुज़्ज़ुनूबा इल्लल्लाह व लम युसिर्रू अला मा फ़अलू व हुम यअलमून। अल्लाह फरमांदे ने बंदे हो जदों भी मेरे कोलों तौबा करोगे मैं तुहाडियां गुनाहां नूं माफ कर देवांगा।
اللہ سبحانہ و تعالی فرماندے نے دنے آؤ راتی آؤ، تنگی اندر آؤ خوشحالی اندر آؤ، بیمار ہو یا تندرست ہو، امیر ہو یا غریب ہو، جوانی ویلے آؤ یا بڑھاپے ویلے آؤ، اللہ فرماندے نے جس حال میں اندر آؤ گے یجد اللہ غفور الرحیم، تو جس حال اندر بھی آئے گا منو غفور الرحیم ہی پائے گا۔ حضرات اج دنیا تے آج جڑیاں مشکلاں بڑیاں نے ایدی وجہ انسان دے اپنے گناہ نے، انساناں دیاں اپنیاں غلطیاں اپنیاں کوتاہیاں نے۔ آؤ سارے مل کے اللہ کو توبہ کریے، اللہ کو استغفار کریے، رب دے سامنے اپنے گناہاں دا اعتراف کریے، اپنے گناہاں تو اللہ کو معافی منگیے۔ جدوں اسی استغفار کران گے توبہ کران گے اللہ سبحانہ و تعالی معاف بھی کرن گے، بیماریاں دور بھی کرن گے تے رحمتاں دا نزول بھی فرمان گے۔ اور رب العالمین کو استغفار کریے، آؤ ذرا رل کے معافی مانگ لئیے۔ معافیاں دے کلم اج پھر اللہ سونیا، معافیاں دے کلم اج پھر اللہ سونیا، گل پسند تینوں تیرے اللہ سونیا۔ میرے آقا فرماندے نے انی لا استغفر اللہ فی یوم مئات مرہ، اور میری امت والے ہو میں اللہ دے کولو ایک دن اندر 100 مرتبہ استغفار کرنا۔ حضرات میرا نبی معصوم عن الخطا ہے، میرے نبی کو گناہ ہو سکتا اور جدے کو گناہ ہو ہی نہیں سکتا، وہ اس دے باوجود ایک دن اندر رب کو 100 مرتبہ استغفار کرے۔ اسی جڑے دن رات گناہ کرنے ہیں تے رب کو استغفار بھی نہیں کرتے، پھر رب دے عذاب نہ آن تے ہور کی ہوئے۔ آؤ اج دے جمعے دا مقصد اے وے دعوت لے جاؤ، عمل کرو، اساں انشاءاللہ اج رب کو اپنے سابقہ گناہاں دی معافی منگنی ہے، اور انشاءاللہ معافی بھی ایسی منگنی ہے کہ رب کو گناہ معاف کروا کے اٹھنا ہے۔ اللہ تیرے جنے بندے ایتھے آئے نے جڑے سن رہے نے، میریاں ماواں بہناں میرے بھائی بزرگ بچے، اللہ انہاں ساریاں نال راضی ہو جا، اللہ ساریاں دے گناہ معاف فرما۔ معافیاں دے کلم اج پھر اللہ سونیا، گل پسند تینوں تیرے اللہ سونیا، غفلت اندر ساری عمر میں گزار لئی، غفلت اندر ساری عمر میں گزار لئی، سر تائیں گناہ والے آ کے رے اللہ سونیا۔ اپنے گناہاں دا اعتراف کرو، سر تائیں گناہ والے آ کے رے اللہ سونیا، معافیاں دے کلم اج پھر اللہ سونیا، چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں، چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں، آؤندے آؤندے ہوئی میں تھوں دیر اللہ سونیا، آؤندے آؤندے ہوئی میں تھوں دیر اللہ سونیا، معافیاں دے کلم اج پھر اللہ سونیا، گل پسند تینوں تیرے اللہ سونیا، تیری عطاواں اگے میری خطاواں کی، تیری عطاواں اگے میری خطاواں کی، تنا دے مقابلے چ سیر اللہ سونیا۔ اللہ سونیا میری ساری عمر دے گناہ تیری وفات تیری اللہ تیری غفار تیری غافر ہون دی صفت ہے کہ میرے گناہ کی نے،
عرشاں والیا میرے کو دیر ہو گئی ہے، میں گناہگار ہاں، لیکن تیری رحمت ہے، مینوں یقین ہے گن گن کے اللہ جی خطاواں دساں کیڑیاں، گن گن کے اللہ جی اللہ کئی گناہ ایسے نے جڑے مینوں یاد نے تے کئی گناہ میں اونجی بھول چکے ہیں عرشاں والیا، کئی میں راتی کیتے، کئی دنے کیتے اللہ، کئی چھپ کے کیتے، کئی لوکاں دے سامنے کیتے اللہ، جتنے بھی کیتے نے گن گن کے اللہ جی خطاواں دساں کیڑیاں، مچ گیا میں تھوں تے ہنیرے اللہ سونیا۔ عرشاں والیا اسی تیرے گناہگار بندے، خطا کار بندے اللہ، اسی اپنے گناہاں دا اعتراف کرنے ہاں، جرماں دا اقرار کرنے ہاں اللہ، اپنی رحمت دے نال ساڈے ساریاں دے گناہ معاف فرما۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔